بسم اللہ الرحمن الرحیم۔ ذی وقار دوستو، اسی تہاڈے بڑے شکر گزار ہاں۔ تساں ساڈے ساتھ تے اج صبح 10 وجے دے ہن تیکر ساڈے پروگرام دے وچ تسی نال نال ہو۔ اسی وی پنجابی اور ماں بولی کانے ساری کاوش کرنے آئے۔ تہاڈی ہلا شیری ہے تے اسے ہلا شیری تے اسی ٹرے ہوئے آئے۔ انشاءاللہ زندگی ساتھ دتا تے اسی وی ایہہ رونق لائی رکھساں تے تسی وی ساڈا ساتھ دیندے رہسو۔ اج دی ایہہ محفل مشاعرہ پنجابی ادبی پرچار، اکادمی ادبیات آف پاکستان دے اشتراک نال اج پہلے کہانی دربار جناب مرحوم ساڈے بڑے وڈے ادیب سناور چدھڑ صاحب، انہاں دی تواریخ کتاب پڑھ کے تے بندے نوں 100 کتاب پڑھن نالوں اک کتاب پڑھ لے تے بندہ اس سے، مطلب، 100 کتاب پڑھ لیندا ہے۔ اللہ انہاں نوں جنت دی جگہ دیوے۔ دوآ اج دا ایہہ مشاعرہ سارے دوستاں نوں پتہ ہے، میرا بھرا، میرا بانہہ بیلی، میرا دکھ سکھ دا ساجھا۔ میرے خیال وچ ایہہ ساریاں گلاں کرن دسن دا مینوں، سارے دوستاں نوں پتہ ہے۔ پچھلی واری ناصر طیب اسے مشاعرے تے، اسے سٹیج تے موجود ہن۔ مقدر دی گل ہے کہ اج دا ایہہ مشاعرہ انہاں دی یاد وچ ہے۔ میں سارے بھائیاں نوں گزارش کرساں کہ سب توں پہلے بھائی ناصر علی طیب مرحوم واسطے انہاں دی بخشش دی دعا کیتی جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ بایاد ناصر طیب ایہہ مشاعرہ ہے، گلاں باتاں انشاءاللہ ہوندیاں رہسن، جیہڑا ٹائم تہاڈی تے ساڈی ایہہ محفل وچ ساجھ رہی۔ میں دوستاں نوں اک گزارش کرنی ہے، ایہہ اج کل جیہڑا ہے نا، اک ٹچ موبائل جیہڑا ہے، اس دا وی اک سسٹم ہے۔ میں گزارش کرنی ہے کہ کوئی بھرا جیہڑا انہاں نوں اگر موبائل استعمال کرن دی کوئی مجبوری ہووے تے باہر اٹھ کے بے شک کر لوے۔ کیونکہ مشاعرہ ہے، اس تے اسی اتنی محنت کرنے آئے، اتنے دوستاں نوں مطلب تکلیف دینے آئے، کاوش کرنے آئے۔ اگر اس نوں میں موبائل کھیڈن دے وچ اگر گزار دتا جاوے تے گل چنگی نہیں۔ میں اج دی اس محفل دے صدارت جیہڑے کہ حقدار وی ہن، ناصر طیب دے استاد بھائی وی ہن، میرے وڈے بھائی وی ہن، تے میری مراد کسے تعارف دے محتاج نہیں۔ جناب مہر الطاف حسین بھروانہ صاحب موجود ہن، میں انہاں نوں گزارش کرساں کہ صدارت دی کرسی تے تشریف لے آون۔ جناب، تاڑی ہونی چاہیدی، اس طرح نہیں۔ جناب مہر الطاف حسین بھروانہ صاحب۔ ساڈے اج دی اس محفل دے مہمان خصوصی، اوہ وی کسے تعارف دے محتاج نہیں، ادب دا بڑا وڈا ناں، جناب انجم سلیمی صاحب۔ جناب انجم سلیمی صاحب، میں آپ تاں دوہڑیاں دے وچ انجم ہی ورتینا، لیکن مینوں پتہ ہے بھئی لفظ انجم ہوندا ہے۔ جناب انجم سلیمی صاحب، تاڑی مارسو نا، اس طرح نہیں، خاموشی آلی گل نہیں، پتہ لگنا چاہیدا۔ ساڈی اج دی اس محفل دے مہمان اعزاز، اچھا، مڑ افسوس آ جاندا ہے۔ میں اپنے بھرا ناصر علی طیب دے نور چشم، میرے بیٹے جناب اسد علی طیب نوں گزارش کرساں کہ اوہ سٹیج تے تشریف لے آون اور اج دی ساڈی اس تقریب دے مہمان اعزاز ہن۔